او نال میرے کی مطلب تیرا، نین دسالیں روندے۔ کی مطلب اے دسدی، جدوں میں تینوں ویکھیا توں روئی جا۔ میرا کوئی گل نئیں، کوئی بات نئیں۔ جنس رلی تے رل گلاں کردی، او نا جنساں کی گلاں۔ میں ناری توں خاکی بندہ، نال تیرے کیوں رلاں۔ تے سیف ملوک کیہا نئیں کیتی نی میں کوئی مفت دلیری۔ اے جس دم جان لباں پر آئی، نال محبت تیری۔ فیر اوہنے دسیا، فیر جیہڑی اوہ بنائی نا بابا جی نے۔ آتش ای تے ہے۔ عشق نری اگ اے نا۔ اگلا شعر اے، سیف الملوک جواب دے رہیا اے شاہ پری نوں کہ پہلے تساں آکھیا نا کہ سیف ملوک کیہا نئیں کیتی نی میں کوئی مفت دلیری، جس دم جان لباں پر آئی، نال محبت تیری۔ تے فیر اس ٹائم کے کیفیت ہو جاندی اے کہ شرم حیا پرہیز نہ رہیم، تے نہ کوئی خوف کہیں دا۔ نی سر ورتی تاں جانے بی بی، نی کیوں کر دکھ سہیندا۔ کہ جیہڑیاں پابندیاں توں پئی دسنی ایں، اوہ ان کنٹرول ہوئیاں پئیاں۔ شرم حیا پرہیز نہ رہیم، تے نہ کوئی خوف کہیں دا۔ سر ورتی تاں جانے بی بی، کیوں کر دکھ سہیندا۔ تے دوجی گل ایہہ اے بھئی، آدم پریاں کس بنائے نی ہکو سرجن ہارا۔ ہاں۔ ایتھے آ نا، ایتھے اگے آ۔ او ملنگی۔ او میرا یار تاں باہر بٹھا چھڑیا یار۔ او ایدھر آ ایتھے۔ اسیں یار آیا بھا، سانوں پتہ ای نئیں بھئی توں وی ہیگا۔ ہاں۔ سانوں کوئی پتہ، آ جا ہن ایتھے۔ سانوں پتہ ای نئیں لگا۔ اچھا۔ شرم حیا پرہیز نہ رہیم، نہ کوئی خوف کہیں دا۔ سر ورتی تاں جانے بی بی، نی کیوں کر دکھ سہیندا۔ آدم پریاں کس بنائے، تے ہکو سرجن ہارا۔ حسن عشق دو نام لکھایوس، نور اکو مڈھ سارا۔ محبوباں دی صورت اتے اوسے دا چمکارا۔ عاشق دے دل عشق محمد، اوہ سر نیارا۔ تے جو باتاں اس نام محبت تے ظاہر حسن کہاوے، حسن محبت محرم توڑن تے کیوں محرم شرماوے۔ ہائے، ہائے۔ آکھیا، توں شرم نہ دس مینوں۔ ہائے، ہائے، ہائے۔ ہو جو باطن اس نام محبت، ظاہر حسن کہاوے۔ یعنی کہ میں، ہاں، تیرا عاشق ہاں میں، محبت لے کے، میرے اندر محبت ہے، تیرے کول حسن ہے، تے دوئے چیزاں کم ہے نیں، اک دوجے دیاں محرم نیں، آلریڈی محرم۔ محرم نہیں۔ ہاں۔ محرم نہیں، محرم نہیں۔ ہو جو باطن اس نام محبت تے ظاہر حسن کہاوے۔ حسن محبت محرم توڑن تے کیوں محرم شرماوے۔ واہ، واہ بھئی واہ۔ محرم نال ملے جد محرم، تے انگ نہ سنگ لگاوے۔ حسن عشق اک ذات محمد، توڑے کوئی سداوے۔ سگے ایہہ وی مہنا چھڈ، میں نر آں تے توں آدم ایں۔ نہ، نہ، ذات دا کوئی وی ہووے۔ ہو محرم نال ملے جد محرم، انگ نہ سنگ لگاوے۔ حسن عشق اک ذات محمد، توڑے کوئی سداوے۔ تے کون کہے ناجنس انہاں نوں، اک سے ماں پیو جائے۔ اکو ذات انہاں دی توڑوں تے اگوں رنگ وٹائے۔ حسن محبت سب ذاتاں چوں تے اچی ذات نیاری، نہ ایہہ آبی، نہ ایہہ بادی، نہ خاکی، نہ ناری۔ حسن محبت ذات الٰہی، تے کیا چبھا چمیاری۔ تے عشق بے شرم محمد بخشا، تے پچھ نہ لاندا یاری۔ سبحان اللہ، واہ سرکار، واہ۔ کیا بات ہے۔ واہ، واہ۔ تے جنس کو جنس محبت میلے تے نہیں سیاݨپ کردی۔ ایہہ جنساں دی گل کوئی نہیں۔ جنس کو جنس محبت میلے نہیں سیاݨپ کردی، نی سورج نال لگائی یاری، کت گن نیلوفر دی۔ اوہدی کے جنس ہے، اوہدی کے جنس ہے؟ ہاں، جنس کو جنس محبت میلے۔ انہاں وچ کامن محبت ہی ہے جیہڑی اس نوں لے ویندی۔ تے نہیں سیاݨپ کردی، نی سورج نال لگائی یاری، کت گن نیلوفر دی۔ تے چن چکوراں دے کے یاری، تک تک ہوندے دل خوش۔ چن چکوراں دی کی یاری، تک تک ہوندے دل خوش۔ شمع پتنگاں دی کی نسبت، اوہ کیڑے اوہ آتش۔ چن چکوراں دی کی یاری، تک تک ہوندے دل خوش۔ شمع پتنگاں دی کی نسبت، اوہ کیڑے اوہ آتش۔ کدھر یارانہ لا۔ توں جنساں دسنی اے۔ ہاں، بلبل نال گلِ آشنائی تے خاروں مول نہ ڈردی۔ تے جنس کو جنس محمد کتھے، عاشق تے دلبر دی۔ اے حسن عشق دا قول پکیرا ہویا روز اول دے۔ آدم پریاں کی تفاوت، اکو جیہے شکل دے۔ گھنڈ اتار دیدار وکھائیں، نی عشق نہ پچھدا ذاتاں۔ روبرو سجن دے ہو کے کر لئیے دو باتاں۔ تے اوہ فرماندی ہے، کیوں منہ دساں توں راہی راہ جاندا۔ ایتھے پوائنٹ ہے، ایتھے۔ بابا جی ہن حسن جیہڑا ہے نا، اوہ کھاندا ہے۔ حسن بھین چود پروانہ جا کے سڑدا ہے۔ ایتھے اوہ نا بابا جی ہن حسن جیہڑا آکڑن لگا ہے۔ ہاں، واہ واہ۔ اوہ فرماندی، کیوں منہ دساں او توں راہی راہ جاندا، میں شہزادی 17 والی تقدیرے پھڑ آندا۔ اے ستر ہووے نامحرم کولوں تے محرم تھیں کی پردہ۔ نی میں محرم اس دن دا جس دن ناں لیندا چڑھدا۔ ایہہ کن توں پہلاں دے۔ کن پائی آ، کن توں ہی پہلاں۔ تے پری کہے میں ڈٹھو نائیں، محرم بنیو کتھے؟ اوئے خبر نہیں کس وقت قضیے آن پہنچایا ایتھے۔ تے سیف ملوک کیا تد آپے نی اول نیوں لگایا۔ رہیے نہیں اکلی میرا نقشہ نال لکھایا۔ آپے باغ ارم دا چھڈ کے نی شہر مصر وچ گئی اے۔ تاں میں گھر تیرے ول ٹریا، اس جائی لبھ لئی اے۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے بابا جی۔ تے پری کہے میں کنج۔ کوئی چاہ دا بندوبست ہوئے۔ ہن پتہ لگنا حسن دا۔ سیف ملوک کیا۔